والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا وكانوا يتقون آمنت بالله صدق الله مولانا العظيم الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا نور الله الصلاة والسلام عليك يا حبيب الله نہایت واجب الاحترام دوستو بزرگو بھائیو اج دے عظیم و شان پروگرام عرس مبارک دے حوالے نال دعا ہے اللہ تعالی صاحب مزار دے فیض کو تا قیامت جاری و ساری فرماوے اسٹیج تے آپ زیارت کریں دے پیو حضور پیر طریقت پابند شریعت معالج اصلاح معاشرہ حضرت العلام پیر سید احمد رضا شاہ سے بخاری دامت برکاتہم العالیہ اے جڑے عرس ہوندن عرس انہاں دے کچھ مراتب ہوندن انہیں دے کچھ مقصد ہوندن اور جماعت اہل سنت دا عقیدہ ہے ولی بعد وصال دے مردے کہنی ہوندے بلکہ جویں دنیا دے اندر انہاں دے فیض اور کرامت دا سلسلہ جاری ہوندے بعد وصال بھی قبر دے اندر زندہ اور حیات ہوندے ان دے ہوتے اپنے اور پرائے ڈھیر سارے دلائل موجود ہیں ٹائم نہیں جو میں بیان کرا ملفوظات خواجہ نظام الدین اولیاء محبوب الہی صفحہ نمبر 39 توجہ ہے حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی او چشتی بزرگن جنہاں دے آستانہ مبارک تو روزانہ 3000 اٹھ خالی وصل دا چھلڑ چاگ نکلتا ہاں کئی فقیر دا دیرہ تہار تے سوال سیا کہیں پوچھا بھئی خیر تے ای محلے دے وچوں ہی گلی دے وچوں ہی قصبے دے وچوں ہی شہر دے وچوں ایسا کیڑا مرکز ہے جو 3000 اٹھ خالی چھلڑ چاہ کے میں دے وصلے دا بل انہیں جواب نہیں چاہ کے نہیں اچھا کوئی عام نہیں رہ دا بلکہ اللہ دا ایک فقیر رہا دے جڑا مخلوق دی خدمت کرے دے 18 شوال ہے جمعہ دا نہیں ہے بعد نماز جمعہ محفل عروج دے ہے حضرت جلال اچبیہن تے کمال اچبیہن سوال تیا حضور ایڈ سو دو طرح دے بندے مردن ایک دا نا چیندہ کوئی کہہ نہیں دے بھی ایک چھوڑے دا کوئی کہہ نہیں یعنی کہیں آنکھی جلنا ایک مرد نا کوئی نہیں کھندا ایک مرد سلمان تحصیل جنازے وچ بندے کہہ نہیں ایک دنیا تو رخصت تھی دے عاشق کا جنازہ ذرا دھوم سے نکلے ارے محبوب کی گلیوں سے ذرا گھوم کے نکلے وہ ایک مرد جنازے وچ آدھا کوئی کہہ نہیں بیا دنیا تو رخصت تھی دے امیر المجاہدین پچھا ہٹدا کوئی کہہ نہیں حضور خیر تے دو طرح دے بندے دنیا تو رخصت تھی دے ایک دا ذکر ہے تبے دا کہنی خیر تے آپ نے فرمایا جیندہ ذکر مرد دو بعد کہنی تھی دا جب زمانہ یاد نہیں کرے دا جیندی قبر ہوتے پھول دی پتی نہیں ڈھان دی سمجھے دنیا دے اندروں اپنی تعریف آپ کروا دی تھی ان دا حصہ ختم تھی گے جہاں دنیا میں موجود ہوئے تے زمانہ کا بات لاوے یا کو جواب دیون سید احمد سعید تاتالی حجویری جہاں دنیا میں رہے کہ اپنی تعریف نہ کرواوے بلکہ یا تعریف خدا دی کرواوے یا مصطفیٰ دی کرواوے یا صحابہ دی کرواوے یا اہل بیت دی کرواوے یا اللہ دے پیارے دی کرواوے جنہاں وہ دنیا تو چلا ویندے اللہ تعالیٰ ان دی محبت لوگے دے دلے دے اندر ساٹھ کے ان دی تعریف کروا دے دے معلوم تھی گیا عرس جڑے ہوں دے نا انہیں دا کانڈا شانڈا کہنیاں دا انہیں دا جڑا آمن دا مقصد ہوں دے ساڑا وہ خدا صاحب مزار دی محبت سارے دل وچ ساٹھ دے دے اور اسا توں عرس دے اندر حاضر تھے ہیں اپنے گناہ بشکمامن واسطے اور رزق دے اندر اضافے واسطے ان دے ڈھیر سارا کلام دا دل ہا لیکن بلا تخیر حضور پیر طریقت رہبر شریعت آپ دا حکم مبارکہ میں حاضر تھی گیا حضرت العلامہ پیر سید احمد رضا شاہ سے بخاری دامت برکاتہم العالیہ آپ دا خطاب شروع تھی دے نعرہ تک